أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک محبت و نسبت رکھ پڑھ لو. الصلاۃ والسلام علیکہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی ذکر اللہ نہ کریے تاں گل بن دیئے کلمہ نبی دا پڑھیے تاں گل بن دیئے اللہ اللہ کریے اگلے ادائے آلے میں پچھلے اگر کیا ذکر اللہ دا کریے ناگل بن دیئے کلمہ نبی نہ پڑھیے ناگل بن دیئے اللہ دیا اللہ
دے باپ دا نام موسیٰ تے والد دا نام ادار ہے. ابراہیم علیہ السلام دی اولاد وچوں نے. آپ بنی اسرائیل وال نبی بن کے آئے نے. ملک شام آپ دا مسکن ہے. کائنات کے اندر ہر بندہ رب دا ذکر کرتا ہے, رب دی تسبیح کرتا ہے, وہ دی تعریف کرتا ہے. حضرت ایوب علیہ السلام اللہ دے محبوب نبی نے. رب خود فرماتا ہے اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا. اللہ فرماتا ہے اسا اپنے ایوب نبی نو صابرین بھی چوکا, جنہ دے صبر دی تعریف خود خدا کرے. توجہ میرے بات, جنہ دے صبر دی تعریف خود خدا کرے, جنہ دیاں عبادت ریاضت سخاوت چرچے آسمانہ کے فرشتے کرنے. کون حضرت ایوب علیہ السلام جنہاں نے ساری زندگی غریباں تے یتیماں میں بنڈے آئے. مقصد ایک ہی ہے کہ یا اللہ تو راضی ہو. اے محبوب تسی تذکرہ حضرت ایوب علیہ السلام دا قرآن وچ کیویں آیا, یہ دی وجہ کی بنی. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدو اعلان نبوت فرمایا, تبلیغ حضور نے فرمائی, مکے والے محبوب دا رستہ تنگ کیتا, پریشان کیتا, تکلیفاں پہنچائیاں. حکم ہویا محبوب تسی اینا دی تکلیف والے نہ ویکھو, اینا دیاں پریشانیاں تے عزیزتاں والے نہ ویکھو. سونیا ذرا پچھلے انبیاء دی, پچھلے رسولہ دی زندگی اٹھا کے ویکھو, انہاں تے کنے کنے بڑے امتحان آئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا محبوب اساں تواڈے والے انبیاء دے قصے, انہاں دے واقعات تواڈے قلب اطہر تے اتارے نے. تو یا اللہ کیوں اتارے نے؟ فرمایا محبوب اس واسطے کہ تواڈے دل نو سکون مل جائے, تواڈے دل نو تسکین مل جائے, تواڈے دل نو تسلی ہوئے. اس واسطے کہ محبوب انہاں انبیاء دا ذکر کر کے سن کے اپنی امت نو سنا کے دسو کہ میرا ایوب بڑا صبر کرنے والا ہے. میرا ایوب تیار ہو آپ سبحان اللہ, محبت علی سبحان اللہ کو نہیں تو سبحان اللہ. میں آندے آگے کہ یہ تو اڈے اگلے آدھا یہ حال ہے جنہاں پیچھو ہونا ہونا پتہ ہے کہ میں نہ ہونا. گرامی قدر حضرات, اللہ محبوب نے فرماتے نے سونے اساں تواڈے تے جڑے نبیاں دے قصے نازل کیتے نے نا, او دی وجہ سے یا اللہ وجہ کی سی, ہن سنو اللہ دا قرآن. پروردگار عالم ارشاد فرمایا وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ وَجَاءَكَ فِي هَذِهِ الْحَقِّ وَمَوْعِظَةٌ وَذِكْرَىٰ فرمایا وَكُلًّا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ. کملی والے سابقہ نبیاں دے قصے, سابقہ نبیاں دے واقعات تواڈے والے اس واسطے ارسال کیتے نے, اساں تواڈے والے اس واسطے قرآن نازل کر کے دسیا ہے. کملی والے کبھی میرے ابراہیم دا ذکر کرو, کبھی میرے اسماعیل دا ذکر کرو, کبھی میرے اسحاق تے یعقوب دا ذکر کرو, کبھی میرے یوسف تے ایوب دا ذکر کرو. یا اللہ وجہ کی ہے؟ فرمایا ما نثبت به فؤادک. کملی والے اسی پہلے نبیاں دے تذکرے اس
واسطے تانوں سنانے تاکہ تواڈے دل نوں سکون مل جائے عملی والے تواڈے دل نوں تسکین مل جائے قرآن نازل بیان دے انبیاء دے واقعات میرے پاک نبی نوں مکے والے ستا رہے نے طائف والے پتھر پہ مار دے نے فرمایا کملی والے وَقُلْنَا نَقُصُّ عَلَيْكَ مِنْ أَنْبَاءِ الرُّسُلِ مَا نُثَبِّتُ بِهِ فُؤَادَكَ وَجَاءَكَ مِنْ هَٰذِهِ الْحَقُّ وَمَوْعِظَةٌ وَذِكْرَىٰ لِلْمُؤْمِنِينَ اللہ فرماتا محبوب اے جڑا ذکر ہے نا انبیاء دے تذکرے اے ایمان والے واسطے بڑی عبرت ہے ایمان والے واسطے انہاں نوں سناؤ تے سونیا خود بھی اے واقعات پڑھو کیونکہ تواڈے دل نوں سکون ملے محبوب تواڈے دل نوں معلوم ہے قرآن اس واسطے پہ اتردا ہے کہ محبوب دے دل نوں سکون ملے قرآن آندا ہے پیا محبوبہ تواڈے دل نوں سکون ملے اللہ فرماتا نبیاں دا ذکر کرو یا اللہ کیدا کراں فرمایا میرے ایوب دا ذکر کرو میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نو حکم ہویا کملی والے آؤ میرے ایوب دا ذکر کرو وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ چوکھا باوجہ سبحان اللہ آپ کیا کرو جن نے قرآن نال پیار ہے اونا محبت رکھے کرو سبحان اللہ فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ اے کملی والے ایوب دا ذکر کرو اس ویلے دا تذکرہ کرو جدوں میرے ایوب نے مینوں پکاریا مینوں یاد کیتا حضرات ذرا توجہ فرماؤ سیدنا ایوب علیہ السلام نو اللہ تعالی نے 1000 بکریاں عطا فرمائیاں 1000 اونٹ عطا فرمائے 1000 گائے عطا فرمائیاں زمینہ دے مالک اللہ دے نبی نے آپ دی زمین دے اندر فصلہ بویاں جا رہی نے دسترخوان چل دے پیا آپ دا مشن کی ہے آپ اپنے برتن اٹھا لیندے نے دودھ دے ڈول برتن اٹھا لیندے نے کھانا تیار کر کے راتاں نوں غریباں دے گھراں وچ یتیماں دے گھراں وچ کھانا دیندے نے آپ غریباں تے یتیماں نال پیار کردے نے رات ساری عبادت دے اندر گزر گئی ہے آپ زمین تے نے عرشاں تے فرشتے بھی گلاں کردے نے ایوب علیہ السلام اللہ دا بڑا عبادت کرنے والا بندہ ہر پاسے ذکر ہو رہا سیدنا ایوب علیہ السلام بڑے سخی نے آقا علیہ السلام فرماتے ہیں قیامت والے دن نماز پڑھنے والے جنت وچ نمازیاں دے نال جان قرآن پڑھنے والے جنت وچ قرآن دے قاریاں دے سخاوت کرنے والے قیامت کو جنت وچ سخیاں دے نال جان گے کعبے دا طواف کرنے والے قیامت کو جنت وچ حاجیاں دے نال جان گے آقا علیہ السلام نے فرمایا میری راہ وچ جان قربان کرنے والے قیامت و شہیدان دے نال جنت وچ جان گے حضور نے فرمایا بالکل اسی طرح ہی جڑے صبر کرنے والے نے نا وہ قیامت نو ایوب علیہ السلام دے نال جنت وچ جان جڑے صبر کرنے والے جڑے صبر کرنے والے عبادت دیاں تو ماں پہ گئی شیطان کہنے لگا
اینا مال تے مویشی اللہ کو عطا کیتے نے، 1000 بکریاں گائیں بیل اونٹ انہاں دے کول نے، زمیناں انہاں دی اپنیاں نے، 1000 خادم انہاں دے نے، تے جی ایوب بھی تیرا ذکر نہ کرے تے ہور کی کرے؟ اور شیطان کہنے لگا یا اللہ کدی بھوک آوے نا، کدی غریبی آوے نبی دے گھر تے میں ویکھاں تینوں یاد کردا کہ نہیں کردا؟ تیرے نبی دے گھر کدی غریبی آوے بھوک آوے تے پھر میں ویکھاں یاد کردا؟ ندائے قدرت نے مسکرا کے آکھیا لینا بے ایمانا یہ بھی کر کے ویکھ لواں گے، میرے محبوب نے پھر بھی میرا ہی ذکر کرنا، میرے نبی نے پھر بھی میرا ہی ذکر کرنا ہے۔ شیطان آندا نہیں یہ نہیں ہو سکتا، ایڈی عمارت ہے، ایڈی خوشحالی ہے کہ کسی شے دی کمی ہوگی تے کرے۔ اللہ کریم نے فرمایا میں اپنے بندیاں نو آزما لینا۔ پڑھیے ذرا قرآن۔ پروردگار عالم ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ کریم فرمایا میں آزما لینا، بھوک دے ذریعے، کدی خوف دے ذریعے، کدی مال دے کے آزمانا، کدی لے کے آزمانا، کدی اولاد دے کے آزمانا، کدی واپس لے کے آزمانا۔ حضرات ذرا توجہ فرمانا، کائنات اندر کسے بندے تے اولاد دا امتحان ہوندا ہے، وہ بندہ اپنی جائیداد والوں خوشحال ہوندا ہے، کسے ول جائیداد دا امتحان ہوندا ہے وہ اولاد والوں خوشحال ہوندا ہے، کسے بندے چیزوں کا امتحان آ جائے اپنی صحت والوں خوشحال ہوندا ہے۔ اس کائنات سینے تے اللہ دے نبیاں وچوں ایک نبی گزرے نے جنہاں دا نام ایوب علیہ السلام ہے۔ ایک وقت اندر مال دا بھی امتحان آیا، اولاد بھی آزمائش آئی، اپنی صحت بھی آزمائش آئی۔ اللہ کریم دی بارگاہ دے اندر جویں جویں آزمائشاں بددیاں جا جا رہی ہے، جویں آزمائشاں زیادہ نے اوویں عبادت۔ تے شیطان آندا یا اللہ جے تیرا نبی تیرا ذکر نہ کرے تے ہور کی کرے؟ کدی بھوک آوے غریبی آوے تے پھر میں ویکھاں۔ قدرت نے فرمایا تم یہ بھی